اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند درود پاک الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا خاتم النبیین۔ کئی دفعہ سرکار دے فرمان تورے گوش گزار کر چکا۔ سونے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جڑا میرا امتی اچھی آواز دے نال میرے تے درود پڑھ دے اللہ تعالیٰ ان دا دل منافقت تو پاک کر دیں دے۔ جڑے چاندے وے دل صاف تھی وے ذرا اچھا پڑھ گئے الصلاۃ والسلام علیک وعلی آلک و اصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک و اصحابک یا خاتم النبیین۔ یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا، یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔ مسلمان دے دل دے اندر حضور دا جڑا عشق ہے وہ انسان کو ان جہان وچ بھی کامیاب کریں دے تے قبر و حشر دے اندر بھی کامیاب کریں دے۔ عالم کفر 73 سال تو این کوشش دے اندر ہے کہ بالخصوص اہلیان پاکستان دے اندر رہن والے حضور دے غلامے دے دلیں دے وچوں عشق رسول کے جاوے نے مختلف حربے مختلف طریقے دے نال انہیں جگہ جگہ تے عشق رسول روح محمد کو سارے بدن دے وچوں کڈن دی بھرپور کوشش کی تھی، کافی حد تک کامیاب بھی تھی چکا ہا، اور انہیں سارے حربے ساری پلاننگ سارے ایک بابے نے آکے ختم کر چھوڑی ہے۔ انہیں کو بڑا کچھ مان اپنی دولت تے اپنے جنابی والا نوکریں دے ہوتے، لیکن اللہ تعالیٰ نے رسول اللہ دے ایک انچا نوکر دیتے جہاں ویل چیئر تے بے کے بلا امت دے دلیں دے اندر روح محمد پیدا کر چھوڑی ہے۔ روح محمد دے او جذبے جنہیں کوئی کفر کرنا چاہتے ہیں، رب کعبہ دی قسم آج اے ولولے اے جوش حضور دے غلامے دے اندر اے نوجوان مسلمانے دے دلیں دے اندر کریم آقا صلی اللہ علیہ وسلم دی عزت و ناموس تے سرکار دی ختم نبوت دے ہوتے اپنے گردنہ کٹاون دا جڑا اے جذبہ بیدار تھے نا، یہ سارا کریڈٹ ساڑے عظیم بابا جی علامہ خادم حسین رضوی صاحب رحمت اللہ علیہ کو بیندے۔ لبیک یا رسول اللہ، اچھا کے لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ اساں بھول گئے اسے اساں کہندے وارث ہیں، اساں کو یاد نہ ہا کہ محمد بن قاسم بھی کوئی آیا ہا، اساں بھول چکے اسے صلاح الدین ایوبی کون ہا شیر جوان ہا، اساں بھول گئے اسے کہ محمود غزنوی نے کیویں آ کے ہی سرزمین تے بتیں کو تروڑ کے تے زمانے کو دسایا۔ حضور دے غلام بت بناون والے نہیں ہوندے بلکہ بت توڑن والے ہوندے، اور اے سارا کریڈٹ بھی اللہ تعالیٰ نے وہ عظیم بابے دے حصے دے وچ رکھیا کہ جنہیں آ کے ساکوں ولا محمد بن قاسم صلاح الدین ایوبی شیر شاہ شوری تے محمود غزنوی ہیں اوے جذبے ساکو او بابا جی دے کے گئن تے ان دعا ہے رب کائنات انہیں جذبے کو مزید ترقی عطا فرماوے۔ حضور قبلہ امیر المجاہدین بابا خادم حسین رضوی صاحب رحمت اللہ تعالی علیہ دا صدقہ اللہ تعالیٰ انہیں جذبے کو مزید بلندیاں تے اللہ تعالیٰ انہیں برکتاں عطا فرماوے۔ تے ہون بس آخری عرض کرنا چاہتا ہون سمنا نہیں، بڑے سم چکے ہیں، ہون سمنا نہیں، ہون جاگ کے راوڑے۔ اقبال جگیندہ رہ گیا، اقبال بہت پہلے آگے ہم کہ از خواب گراں او مسلمان اپنے خواب گراں دے وچوں جاگو۔ اے سمن والی یہ جڑی غفلت ہے نا ایدی اے چادر لاہو تے حضور دی دین پاک دا سرکار صلی اللہ علیہ وسلم دی عزت و ناموس تے ختم نبوت دا جھنڈا چاہو تے میدان دے وچ آؤ۔ صدیاں منتظر ہم کئی انجے مرد کلندر جا تے ساری خوش بختی اساں اون دور دے اندر راندے پہ ہیں جڑے دور دے اندر رب کائنات نے او مرد کلندر عطا فرمایا جائیں اپنے زمانے دے 4 بادشاہیں دے نال ٹکر کی دی، 4 بادشاہیں دے نال ٹکر گنن والی ایک کائنات دے حضرت امام احمد بن حنبل سرکار رحمت اللہ تعالی علیہ آپ دا بڑا اچھا مقام، آپ 3 بادشاہیں دے نال ٹکر کی دی تے سارے بابا جان نے 4 بادشاہیں دے نال ٹکر کی دی ہے، زرداری دے نال، نواز شریف دے نال، مشرف دے نال سب تو پہلے آج او جناب والا وینٹیلیٹر دوتے موت دا منتظر ہے، اللہ اکبر۔ تے چوتھا ہی موجودہ حکومت دے نال تے پیچھے اللہ تعالیٰ مقام کیوں نہ دے وے ہا۔ امام علی مقام دے نقش قدم تے قیامت تا کوئی بھی چل سی نا، وقت دے حکمرانے کو للکار کے تے سامنے آ کے سینہ تان کے کھڑ وے سی تے قربانیاں تا دیونا پوسن لیکن مقام بھی تا ہوئے نصیب تھی بنا ہا۔ بہرحال میں عرض کرنا گفتگو سمیٹا حضرت صاحب دے حوالے مائک کرنا پیاں انہیں جملے دے نال
اساں بھول گئے ہاسے اساں کہندے وارث ہیں اساں بھول گئے ہاسے کہ اساں تو انہیں دے وارث ہیں جنہیں دریاویں دے اندر بھی سمندر دے جنابی والا گھوڑے پا دیتے ہیں اساں بھول گئے ہاسے اساں انہیں دے وارث ہیں جنہیں کوئی اقبال سلوٹ پیش کریں دے دی اذانے کبھی یورپ کے کلیساؤں میں کبھی افریقہ کے تپتے ہوئے صحراؤں میں دشت و دشت دریا بھی نہ چھوڑے ہم نے بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے رائی دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو عجب چیز ہے لذت آشنائی شہادت ہے مطلوب و مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی سا کو یاد نہ ہاں اسا او عظیم سید زادے دے وارث ہیں کہ جنہیں پھانسی دے پھندے کو دیکھ کے بھی سونے محبوب دے ناتا پڑھا اللہ اکبر سید زادے نے کیا پیغام دیتا سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن